सारियां रसूलां दा सरदार सोना, ए सरदार सोना आ गया। हाथ नहीं थले होने चाहिए डट के। ए सारियां रसूलां दा सरदार सोना। अल्लाह ताला दी हम्दो सना तो बाद करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर दरूदो सलाम दा नजराना पेश करन तो बाद मेरे नहायत ही वाजिबुल एहतराम मोहतरमुल मकाम मेरे बुजुर्गों, अजीज नौजवान साथियों, अल्लाह करीम ने फरमाया मेरी ओ ज़ात अरसला रसूलहू, जिन्हें रसूल करीम दी ज़ात नू भेजा। फरमाया हुवल्लज़ी अरसला रसूला, मेरी ओ ज़ात जिन्हें रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात नू भेजा। या अल्लाह कादे वास्ते भेजिया? फरमाया बिलहुदा, भटके हुए लोगां नू राहे रास्ते लियाउण वास्ते और कुफर दे नेरे चो कढ़ के ते अपने कुर्ब दा नूर अता करन वास्ते मैं अपने रसूल नू भेजिया। और फरमाया वदीनिल हक, मैं दीने हक अता करके अपने महबूब नू भेजिया है। और ऐसा दीन दे के भेजिया है कि लियुज़हिरहू अला दीन कुल्ली, फरमाया कि जेड़ा सारे दीना ते गालिब आ जाएगा, सारे दीना ते छा जाएगा। अल्लाह ने फरमाया कमली वाले ए तुसी ऐलान फरमा दियो कि वकफा बिल्लाहि शहीदा, मेरी अजमत, मेरी शान, मेरे दीन दी अजमत और मेरे दीन दा मकाम की है, तुहाडे किसे कोलों ये मैनू गवाही लैन दी जरूरत नहीं। एक गवाही देन वास्ते मैं मुहम्मद मुस्तफा लई मेरा खुदा ही काफी है। तवज्जो है जी हज़रात जी वकार। तो मैं बात अर्ज कर रही हूं कि नूरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी अमानत। जुम्मा पढ़न आ गए हो तो फिर आ जाओ, बड़ी मेहरबानी है, अल्लाह तुहानू सलामत रखे। कि नूरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ए अमानत जेड़े वेले सैयदा आमीना पाक नू मेरे अल्लाह ने अता की थी। मैं दो तीन बातें अर्ज करना चाहना, अगर ज़ौक और तबीयत इजाजत दवे तो मैं ये नहीं वेखना कि साड़ी तबीयत इजाजत देंदी है कि नहीं, मैं ये वेखना कि तुहाडा ज़ौक गल करन दी इजाजत देंदा कि नहीं। हज़रात मोहतरम, ये अमानत जेड़े वेले मेरे अल्लाह ने हजरत आमीना नू अता की थी, ते जानवर आपस विच एक दूजे दे नाल गली पै गए। इधरों अमानत नूरे मुस्तफा हजरत आमीना पाक दे बतने पाक दे अंदर आई, उधर जानवर एक दूजे दे नाल गल्लां करन लग पे। ओनू मुबारक पिया देंदा है, ओनू मुबारक पिया देंदा है।
مشرق دے جانور مغرب دے جانوراں نو مبارکاں پہ دیندے نے تے آندے نے مبارک ہوے جے ساڈیاں بولیاں سمجھن والا بھی آمینہ دے گھر آ گیا ہے۔ جیڑے ویلے اے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے نور پاک دا اے معاملہ ہے، جانور ایک دوجے نو مبارکہ پہ دیندے نے اور مکہ پاک دے ہر گھر وچوں مکہ پاک دے ہر گھر دے وچوں مشک امبر تے کستوری دی خوشبو آ رہی ہے، پاویں گھر کسے دا بھی ہے پر مصطفیٰ دی آمد دیاں خوشبوواں آ رہی ہیں۔ مکہ پاک دے ہر گھر دے اندروں اور ایمانداری دے نال دسیا جے اجے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام پہلا مہینہ ہے کہ حضور سیدہ آمینہ پاک دے بطن دے اندر نے، لیکن خوشبوواں ہر گھروں آ رہی نے۔ اے میں قرآن چوں نہ پیش کر دیاں، آؤ جنابی والی جڑ ملے حضرت یوسف علیہ السلام آپ دا کڑتا چلیا مصر وچوں، آپ دی جنابی والی جڑے ویلے قمیض چلیے مصر دے اندروں حضرت یعقوب علیہ السلام آپ بیٹھے نے کنان دے اندر، مصر کتھے کنان کتھے، ادھر یوسف علیہ السلام دی جڑے ویلے قمیض چلیے یعقوب علیہ السلام اپنے مکان دے اندر بیٹھے ہوئے نے، آپ مسکرا پے، آپ ہس پے۔ کسے نے پوچھیا پیارے یعقوب علیہ السلام آپ ہسے کیوں؟ آپ نے فرمایا اس واسطے ہسیاں جدوں میں سا لے آئے، سا وچ ہوا آئی، ہوا وچ خوشبو آئی ہے۔ آکھیا حضور خوشبو کا دی آئی ہے؟ فرمایا خوشبو پئی دس دیئے کہ مصر وچوں یوسف دی قمیض ٹر پئی ہے۔ آپ نے فرمایا جناب والی یہ خوشبو پئی دس دیئے کہ مصر دی اندروں حضرت یوسف علیہ السلام دی قمیض ٹر پئی ہے۔ حضرات ذرا توجہ فرمانا، بے ذوقے بندے نو میں اپنا جملہ نہیں دینا چاہ رہا، توجہ دے نال ذرا سننا۔ حضرت یوسف علیہ السلام دی قمیض چلے مصر وچوں تے کنان وچ خوشبو آ سکتی ہے، کنان دے اندر جنابے والی خوشبو آ سکتی ہے، مگر جیڑا کپڑا یوسف نبی دے وجود دے نال لگے، جیڑا کپڑا یوسف نبی دے وجود دے نال لگے، او ٹرے مصر وچوں تے کنان وچ خوشبو آ سکتی ہے، تے دس جس وجود دے نال کملی والا لگے او دی خوشبو کیوں؟ جناب والی او دی خوشبو کیوں نہیں آ سکتی؟ آمینہ دی گود نو سجان سونا۔ صرف منہ کھولے جے نوجوان بزرگان تو کیا ہی نہیں، تو جنہ دی جوانی چڑھن تو پہلوں بزرگی لائی انہوں نے میں بالکل ہی نہیں کیا۔ پڑھے آجے ذرا آمینہ دی گود نو سجان سونا، آمینہ دی گود نو سجان سونا، اے سونا آ گیا، پڑھئے آمینہ دی گود نو، اے ماڑیا دا چین
تے قرار سونا اے ماڑیاں دا چین تے قرار سونا اے ماڑیاں دا چین تے قرار اے ماڑیاں دا چین تے قرار سونا گیا آمینہ دی گود لوں جڑے گلے جنابی والی میرے کریم آقا علیہ السلام سیدہ آمینہ پاک دے بطن پاک دے اندر آئے سکے درخت ہرے ہو گئے سکے درخت جناب والی ہرے ہو گئے جناب محترمہ جی عارف صاحب سکے درخت بھی ہرے ہو گئے تے مچھلیاں دریاواں دیاں تے مچھلیاں سمندراں دیاں انج کر کے انہاں منہ بار کڈے تے وجد چا گئیاں پوچھیا کی ہویا جے آکھیا پتہ نہیں اج محمد ماں دے شکم وچ آ گیا صلی اللہ علیہ وسلم آج کملی والے جناب والی میرے کریم آقا علیہ السلام آج اماں یامینہ دے شکم پاک دے اندر آ گئے نے سیدہ یامینہ پاک فرما دیا نے 2 مہینے گزرے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا دے ابا جان آپ دنیا تو پردہ فرما گئے ان گھر دے اندر بچہ بھی اور کوئی نہیں مرد بھی کوئی نہیں عورت بھی کوئی نہیں سیدہ آمینہ پاک ہر ویلے پریشان رہی دیاں نے پوچھو اس عورت نو وہ جدے سر دا سائیں ٹر جائے وہ کیویں اپنا وقت ٹپان دیئے وہ کیویں وقت گزار دیئے وہ کیویں جناب والی اپنا گن گن کے سا لیں دیئے حضرت آمینہ پاک آپ فرما دیا نے جنے ویلے حضرت عبداللہ دا وصال ہو گیا آپ نے ہر وقت روندیاں رہنا تے آکھنا دنیا ڈاڈی تے اسی یا ماڑے اے تے ڈر دے اف نہیں او کر دے ٹر جامل اوے محبوب جنا دے تے نا جیوں دے نا حضرات تو جنابی والی میں بات عرض کر رہے ہیں جڑے گلے میرے کریم آقا علیہ السلام آج میرے آقا نو 2 مہینے ہوئے نے اما پاک دے بطن پاک دے اندر آیا حضرت عبداللہ دا وصال ہو گیا ہر وقت بی بی آمینہ پاک نے روندیاں رہنا ہر وقت جناب والی روندیاں رہنا ادھروں آپ نے کلیاں نہیں رونا ادھر کملی والے دے دادا جان حضرت عبدالمطلب نے بھی روندیاں رہنا تے عرض کرنی میرے اللہ جڑا میرا پتر سونا سی جڑا میرا پتر بڑا وسیل سی میرا پتر بڑا جمیل سی میرے اللہ تو لے گیا
یا اللہ ہن او دے ورگا کوئی سونا بھی عطا کر دے، او دی جگہ تے بھی کوئی لال عطا کر دے۔ آپ نے روندیاں رہنا، حضرت عبدالمطلب نے ہر وقت یاد کر دیا رہنا تے آکھنا میرے اللہ میرا بچہ تے چلا گیا ہے، انہوں دی کوئی نشانی بھی عطا کر دے، او دی جگہ تے کوئی عطا کر دے۔ یاد رکھو پچھو اس باپ نو او جدا بال ٹر جائے او باپ کیویں روندا ہے، اپنی اولاد دے دکھ وچ کیویں روندا ہے، اپنی اولاد دے درد وچ کیویں روندا ہے۔ حضرت آمینہ نے وکھریاں رونا، حضرت عبدالمطلب نے ایک دن گھر آئے تے ویکھیا آمینہ پاک کونے وچ لگ کے بیٹھیاں نے، آپ پیاں روندیاں نے۔ حضرت عبدالمطلب کو ریا نہ گیا، آپ واپس کعبے دی دیوار نو آکے پکڑ لیا تے جفا مار کے آکھیا میرے اللہ میں مردہ او عورت ان میرے کولو آمینہ دا دکھ نہیں ویکھیا جاندا، ان میرے کولو آمینہ دا رونا نہیں ویکھیا جاندا، ان میرے کولو آمینہ دا جناب والی دکھ برداشت نہیں ہوندا۔ میرے اللہ ذرا کرم فرما دے، یا اللہ ذرا مہربانی فرما دے۔ حضرت آمینہ نے نالے رونا تے نالے آکھنا اس باغ دی اوے راکھی کر کے اے ساری عمر گزاری، اس باغ دی اوے راکھی کر کے اے ساری عمر گزاری، جد مال اوے پکن تے آیا لے گئے اور وپا، جد مال اوے پکن تے آیا تے لے گئے اور وپا۔ پڑھیا جے ذرا میرے نال ذرا یار، جد مال اے پکن، اللہ توڑے ذوق نو سلامت رکھے ذرا اندی پیار دے نال، جد مال اے پکن لے گئے اور لے گئے اور وپاری۔ حضرت عبدالمطلب نے ایک دن روندیاں عرض کیتی میرے اللہ کوئی مہربانی فرما، میرا پتر تے ٹر گیا ہے پر آمینہ روندی ہے، یا اللہ او دا رونا میرے کولوں نہیں ویکھیا جاندا، میرے اللہ جڑا محبوب بھیجن دا وعدہ کیتا ہی بھیج دے، یا اللہ جڑا محبوب بھیجن دا وعدہ کیتا ہی وہ بھیج دے۔ حضرات ذرا توجہ فرمایا جے، جڑا بچہ دنیا تے آوے او دے آن تو بعد مبارکاں مل دیاں نے، بچہ آ جائے پھر لوگ مبارک دین دینے، پھر لوگ آن دینے، نانا جی نو مبارک، دادے نو مبارک، چاچیاں نو مبارک، مامیاں نو مبارک، پر واہ کملی والیا اجے میرا سونا دنیا تے نہیں آیا ہے تے مبارکہ پہلوں پہیاں مل دیاں۔
اجے جنابے والی میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار دنیا تے تشریف نہیں لے آئے دن مبارکہ پہلوں حضرت آمینہ پاک فرماندیاں نے جنابے والی پہلا مہینہ میں لیٹیاں خواب آئی لمبے جے قد والا بندہ نرگسی جے نین گول جیا چہرے تے نوری نور تے خواب دے اندر آ کے میرے سر تے ہاتھ رکھ دے آندہ مبارک ہوئی آندہ جنابی والی آکے مبارک ہوئی تو میں نہیں بابا میرے سر دا سائیں ٹر گیا ہے تسی مبارکہ پہ دین آندے ہو تو میرا تے سردار ٹر گیا ہے تسی مبارکہ کا دیا پہ دین دے ہو انہاں کیا آمینہ مبارک ہوئی عبداللہ چلا گیا ہے پر جڑا تیرے بطن دے اندر آیا ہے وہ فرشیاں دا بھی سردار ہے عرشیاں دا بھی فرشیاں دا بھی سردار ہے تے عرشیاں دا بھی سردار ہے رویا نہ کر تو خوشیاں کریا کر کہ تیری جھولی دے اندر جگ دا طبیب آ رہا ہے رب دا حبیب آ رہا ہے حضرت آمینہ پاک فرماندیاں نے دوسرے مہینے اسی طرح نبی آندے رہے تیسرے مہینے بھی آندے رہے چوتھے مہینے بھی آندے رہے پنجویں مہینے بھی فرماندیاں نے اسی طرح نبی آندے رہے فرماندیاں نے میں بڑے بڑے عجیب منظر ویکھے ایک دن حضرت آمینہ پاک فرماندیاں نے میں گھروں نکلیاں کسے کم لئی میں باہر پئی جانیاں پتھریلی زمین تھلے پتھر ہی پتھر نے فرماندیاں نے جیڑے پتھر تے میرا پیر آ جاندے وہ پتھر جیڑا موم بن جاندے جڑے پتھر تے میرا پیر آ جاندے وہ پتھر جنابے والی موم بن جاندے فرماندیاں نے این کر کے میں پیر رکھیا تے میں چکنیاں ہیٹھاں پتھر ہوندے لیکن جدوں میرا قدم آ جاندے وہ پتھر جیڑے موم بن جاندے حضرت آمینہ پاک فرماندیاں نے میں انیا وے پتھروں میرا تے اینا وزن ہی نہیں کہ پتھر بھی پھس جان پتھر بھی پیش جان اے پتھر بھی ٹوٹ جان اے پتھر بھی نیوے ہو جان ایک پتھر چو آواز آئی آمینہ اے تیرے وطن دے نال اے پتھر نہیں پہ جھک دے اے جڑا تیرے وطن دے اندر اے لال آئے او دے عدب دے نال پتھر پہ جھک دے اچھا نعرہ مارے جنابے والی آپ فرماندیاں نے پتھران دے وچوں ہی آواز آئی اچھا ذرا سارے کہہ دو سبحان اللہ فرماندیاں نے پتھران دے وچوں ہی آواز آئی آمینہ اے تیرے وزن دے نال اے پتھر نہیں پہ جھک دے گل یار پتھران دیئے ایک گل میں ذرا سناندا جاواں ایک دن میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار تشریف فرمانے میرے آقا رب دی بارگاہ دے اندر کعبے دے اگے جھکے ہوئے نے سجدے دی حالت دے اندر نے ابو جہل نے ویکھیا آج کملی والا کلے انہیں جنابے والی پتھر اٹھا لیا آندھا معاذ اللہ آج میں کچھ نہیں رہن دینا آج عقل ہے ہاتھ پہ غیبی چوئی آواز آئی عقل دیا انیا عقل نہیں او دے نال اللہ
अकला नहीं अंज जनाबे वाली पत्थर फड़े हुए ने दुआ हथा दे अंदर मेरे करीम आका दे नेड़े आया ते नेड़े आके अबू जाल लगा पत्थर मारन तवज्जो दे नाल जड़ सुनिया जे अबू जाल जेड़े वेले पत्थर मारन लगा ते पत्थरां नू छड्डन लगा पत्थरां ने अबू जाल दा हाथ फड़ लिया हुण जनाबे वाली पत्थर छड्ड दे नहीं अबू जाल बड़ा रौला पाया ओए मेरा हाथ छड्ड दिओ लेकिन पत्थरां ने ना अबू जाल दा सज्जा हाथ छड्डिया ना खब्बा छड्डिया तवज्जो दे नाल बड़ा रौला पै गया जनाबे वाली दो बंदे इकट्ठे होए पांच होए 10 होए 100 दा मजमा लग गया अबू जाल दा तमाशा पे वेखदे ने कदी पत्थर इधरों लांदा है नहीं लथदा इधरों लांदा है नहीं लथदा बड़े बड़े चौधरियां जोर लाया चौधरी औरां दा पत्थर ले जाए बड़े बड़े हवारियां जोर लाया कि मालिक दा पत्थर ले जाए बड़े बड़े जनाबे वाली पहलवान आए उन्हें क्या पत्थर ले जाए आखिर अबू जाल बोल पिया आंदा है ओए आउन वालियो अकी पे कर दे हो उन्हें क्या कल दिया अन्या आ जेड़े पत्थर चमड़ा बैठे ये लान लगे ये लथ दे नहीं पे उन अबू जाल दा जुमला सुनो मेरे आका दा आशिक अपने नबी दी अजमत सुन के तड़प जाएगा अंदर बैठे या बाहर बैठे डट के जवाब दिया जे अबू जाल दे पत्थर हाथां दे नालों नहीं लेंदे पे सारे जोर ला लिया आखिर अबू जाल आप ही बोल पिया उन्हें आख्या सुन लो ये पत्थर उन्नी देर तक नहीं जे लेने और जब तक मुहम्मद इशारा नहीं कर दे जेड़े वेले जनाबी वाली जेड़े वेले उन्हें पत्थरां नूं इंज करके हाथ पाया पत्थर आंदा अकल दिया अन्या तू मन या ना मन पर मैं जानना इन्नी रसूलुल्लाह इलैकुम जमीआ पत्थर आंदा मैं जानना ये अल्लाह दा रसूल बन के आए सारे रसूलां दा सरदार सोना पढ़िया जे थोड़ा जा ज़ौक दे नाल ये सारे रसूलां दा ये सारिया रसूलां दा सरदार सोना ना ना जरा मेरे नाल मुंह खोलिया जी एक आवाज दे नाल कहना ये सारिया रसूलां दा सरदार ये माड़िया ते दुखियां दा गमखार सोना ए माड़िया ते दुखियां दा गमखार सोना आ गया ए सारिया रसूलां दा सरदार सोना जेड़े वेले जनाबी वाली बड़ा जोर लाया के पत्थर ना लथे उस आख्या इन्हां पत्थर उन्नी देर तक नहीं जे लेना जब तक कमली वाले दा हुक्म नहीं जे आना हज़रत आमीना पाक फरमांदियां ने मैं वेख्या पत्थर मेरे पैर थले आउंदा ते मोम हो जांदा ते मैं जेड़े दरख्त दे कोलों लंघनी आ वो झुक जांदा आप फरमांदियां ने एक दिन मैं लैना सी खूह तो पानी फरमांदियां ने मैं पानी वाली मश्क फड़ी है तो मैं खूह के नेड़े हुई तो मैं वेख्या राशी बड़ा है
تے ساریاں اپنا اپنا پانی بھر کے نا تے پیچھے پرتیاں تے میری واری آئی تے پانی ہیٹھاں ہو گیا تے نیویں شے نوں چکن واسطے نیواں فرماندیاں نے میں عورت ہون دے ناتے خیال آیا مت میں نیویں ہوواں دے کوئی مسئلہ ہی نہ بن جائے عاطف غیبی چو آواز آئی تو ہے عورت ہے پر عام نہیں ہے عورت پر عام نہیں فرماندیاں نے اجے میں ایک سوچا کہ میں یہ پانی کیمیں لواں فرماندیاں نے میرے کنہ چ نا کوئی آواز پئی آوے تے آواز انج دی پئی آوے کہ جی میں بندہ پانی چولہے تے رکھے نا تے پانی جدو ابل دے تے او دے ابلن دی آواز آ رہی ہے فرماندیاں نے میں کہا پانی تے ہے پر ابلن دی آواز کتھوں آ رہی ہے فرماندیاں نے میں پیچھے مڑ کے دیکھی آنا تے پانی ٹر کے تے چھالا مار کے کھودا جڑا میرے پیروں میں چاہ کے کھلوتا پانی آ کے میرے قدمہ میں کھڑا ہے تو جناب والی پانی آ کے سیدہ یامینہ دے قدمہ دے اندر کھڑا ہے تے پانی بھی یہی آندہ ہے سارے رسولہ دا سردار سونا تھوڑا جا ذرا ذوق بنایا جے اندر بار بین والے ایک باری ذرا پیار دے نال محبت دے نال الفت دے نال پریت دے نال عشق دے نال انج پڑھو جی میں کملی والے دے غلام پڑھ دینے تو آدھی آواز ہواوات فضاوانو چیر دی گنبد خضرا دا بوسا لے کے آوے سارے رسولہ دا سردار سونا اے سردار سونا آ گیا اے سارے رسولہ دا سردار سونا جناب والی حضرت آمینہ پاک آپ فرماتیاں نے جلے ویلے میں خود نیڑے ہوئیاں خود پانی اچھالے لے کے میرے پیرا میں چاہ گیا تے میں آنیا پانی تینو کی ہوئے پانی کہن لگایا آمینہ کوئی جانے یا نہ جانے پر میں پانی ہو کے جاننا ہے میں پانی ہو کے پہچاننا میں پانی ہو کے میں سجاننا نہ تو آمیں نہ تیرے بطن میں چاؤن والا آمیں کہ آپ نے فرمایا وہ پانی تینوں میرا کیویں پتہ لگ گیا پانی آتا ہے آمینہ تیرا صرف انہوں پتہ نہیں لگے گا جدہ پانی گندی چھپڑی نہ ہوئے گا وہ تیری عظمت نو نہیں جان سکے گا جدہ پانی پاک ہوئے گا وہ جان بھی جائے گا پہچان بھی جائے گا اچھا کھو ڈٹ کے آنکھو واہ واہ سلامت واہ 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 سلامت رہے جناب والی پانی آندے سارے رسولہ دا سردار سونا سارے رسولہ دا سردار سونا اے ماڑے آدھا تے دکھیاں دا غم خار سونا آ گیا اے ماڑے آتے دکھیاں دا غم خار
سونا آ گیا اے سارے رسولاں دا حضرات تو جناب والی توجہ ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام تسی توجہ میرے وال کرے حضور دی ولادت دا ٹائم ہویا جڑے ویلے میرے آقا دی ولادت دا ٹائم ہویا نا تے رات تے دن دا رولا پی گیا علی شان بھائی رات تے دن دا رولا پی گیا اللہ فرمایا فرشتے ہو جی مولا اے رولا کہہ دے یا اللہ جھگڑا پہ ہوندا ہے اللہ فرمایا کدا جھگڑا یا اللہ دن پہ لڑدا ہے رات نال تے رات پہ لڑدی ہے دن نال اللہ فرمایا کدے لئی یا اللہ اے آپ ہی حکم فرماؤ اللہ فرمایا رات کدی لڑائی ہے یا اللہ پتہ لگا محبوب نو دنیا تے بھیجن لگا ہائے ہائے رات بھی بول پئی صدقے جان جنہ دے منہ تے اجے بھی دن نہیں چڑھیا انہاں دی مرضی ہے انہیں کیا توجہ آکھیا رات کیوں لڑتی ہے رات یا اللہ محبوب دی نسبت میرے نال نہیں کر دیندا فرمایا دن تو کیا نے عرض کیتی یا اللہ محبوب دی نسبت میرے نال نہیں کر دیندا آواز آئی بھیجن والا میں وہاں لڑائی تہاڈی پئی ہے ہاں جی بھیجن والا میں وہاں کاش کہ تسی بھی انج کدی لڑ جھگڑ کے پڑھ دے کہ میں اونچا پڑھنا ہے وہ آندا میں اونچا پڑھنا ہے ایتھے لڑائی پتہ کدی ہوندی اونوں آندا چل تو پڑھ لے میری خیر ہے مینوں نال دے آکھن نہ آکھن گے تو تے اونچا پڑھ لے پر قربان جاں ویکھ جنہاں دے اندر کملی والے دی نسبت سی جناب والی رات آندی ہے یا اللہ محبوب دی نسبت میرے نال کر دے دل دا یا اللہ اپنے حبیب دی نسبت میرے نال کر دے آواز آئی راتیں نہ تو لڑ نہ ذرا ذوق دے نال جاگیا جے نیندر دی چھٹی کرایا جے آواز آئی نی راتیں نہ تو لڑ دنے نہ تو لڑ یا اللہ رات آندی ہے حبیب مینوں چاہی دے دل نہ دے حبیب مینوں چاہی دے گونگا بندہ نہیں بخیل بندہ نہیں ذوق والا تڑپ کے بولے گا آواز آئی راتیں تم ہی پریشان نہ ہو دل تم ہی پریشان نہ ہو یا اللہ میری مرضی ہے کہ محبوب میرے ویلے وچ آ جائے رات آندی ہے یا اللہ میری مرضی ہے محبوب میرے وچ آ جائے اللہ نے فرمایا اے رات تم ہی سن لے دن تم ہی سن لے حبیب میرا ہوئے گا شانہ میں دعا نو دیاں گا یا اللہ او کیویں فرما راضی دن نو بھی کراں گا تے راضی رات نو بھی کراں گا رون رات نو بھی نہیں دیاں گا رون دن نو بھی نہیں دیاں گا تے فرمایا سن لو یا اللہ حکم ہوئے اللہ نے فرمایا لے جبریل اعلان کر دے اے دن تیرا دا جھگڑا مکا دے یا اللہ او کیویں اللہ نے فرمایا راتیں تو آنی ہے کملی والا میرے اندر آئے دن تو آنے کملی والا میرے اندر آئے فرمایا تو میں سن لو رات تو بھی سن لے دن تو بھی سن لے رات جاندی ہوے گی دن آندا ہوے گا محمد دی ولادت ہو جائے اچھا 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 در ہاں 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 جناب والی ذرا کہہ دینا اے سارے رسولاں دا سردار سونا جدو میں کہہ لواں نا سردار تو تساں آکھنا سونا آ گیا تو سونے تسی انجی ساری سونے ہو تہاڈیاں نسبتاں سونیاں تہاڈے گھر سونے تہاڈے در سونے تہاڈیاں صورتاں سونیاں تے تہاڈا حق بندا ہے جڑے کھلوتے ہو تساں وی تے جڑے بیٹھے ہو اندر باہر
ਭਾਵੇਂ ਟੇਕ ਲਾਈ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈਆਂ ਨੇ ਪਰ ਕਹਿਣਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਸੋਹਣਾ ਹੌਲੀ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਹੌਲੀ ਕਹਿਣ ਵਾਲੇ ਨੂੰ ਮੈਂ ਕਿਹਾ ਹੀ ਨਹੀਂ ਅੱਲਾ ਅੱਲਾ ਇਹ ਸਾਰੇ ਰਸੂਲਾਂ ਦਾ सरदार आहा ये सारे रसूलां दा सरदार सोना ए माड़े आते दुखियां दा सिर्फ मेरे यार माड़े माड़े दुखी दुखी पढ़ लो बाकी रहन दो ए माड़े आते दुखियां दुखियां दा गम खार सोना ए माड़े आते दुखियां दा गम खार सोना आ गया इंजई ए सारे रसूलां दा सरदार सोना जेड़े वेले जनाब आखिर रात जांदी होवेगी दिन आउंदा होवेगा हुण अगे अल्लाह ने फरमाया जिबरील जी जी मौला फरमाया जेड़ी मैं तेनू कुदरत नाल अख नहीं तेनू अता कीती जी मौला फरमाया अज जरा वेख केड़ी माई है जिदे अल्लाह जुलाद होने वाली है फरमाया जिदे अल धी दा सी ना मामला वो चुक ले ये धी का मामला उदों तां चुकाया गया उदों वेला सी जिदे घर धी हुंदी सी ना सफे मातम विच जांदी सी ये काफरां दी आदत रही है ना धीआं हुंदियां वेख के ते सफे मातम बिछा लेना ये काफरां दी आदत है नबी पाक दे गुलामां दी आदत नहीं धीआं वाल तंग नजर करके वेखना ये कुफर दी आदत है मुस्तफा दे गुलामां दी नहीं दूजी वारी तीजी वारी धी आ जाए ते ओदे वास्ते बदशगुनी पैदा करने वाले काफर हो सकते ने मदीने वाले दे गुलाम नहीं हो सकते हाँ जनाबे वाली अल्लाह करीम ने फरमाया फरमाया चल चल जरा जल्दी कर जिब्राइल अज दी रात किसी अल धी ना जाए अज दी रात किसी अल थी ना जाए जिदे घर दे अंदर बेटी जाएगी सबसे मातम विच जाएगी नाले जिबरील मैं जमाने नूं दसना चाहना है अज किसी अल पुत्र आवे नाने अल दोतरा आवे दादे अल पोतरा आवे मामे अल भांजा आवे चाची अल भतीजा आवे वो कोई लड्डू वंड दे कोई मठियाई वंड दे मते सुनिया दे मिलाद दी मठियाई ते कोई तराद कर दे उन्हां दे लंगर ते कोई इतराज कर दे लोग आखणगे आ हलवा कुलचा क्यों वंड दे हो ये चावल क्यों वंड दे हो ये दुध दियां सबीला क्यों लांदे हो ये मठियाइयां क्यों वंड दे हो अल्लाह ने सुनिया दे बालां तो लैके 100 साल दी उम्र तक बंदे नूं ये दर्श दे दिता ओ सुनियो जेड़ा तुहानू पुछे ये मठियाइयां क्यों वंड दे हो ओनू आखिया जी अकल दिया ने असी है ही मठियाइयां वंडन जोगे सां वंड दित्तियां ने जदों कमली वाला आया खुदा ने लड्डू नहीं वंडे मावा अगे पुत्र वंडे खुदा ने पुत्र वंडे ने साडियां मठियाइयां ते इतराज कर दो मर जाओ कख न रह जाए खुदा दे वंडे पुत्रां ते अल्लाह ने फरमाया मलकुल मौत अज दी रात तू ना किसी नू मारी अगर मेरा जुमला याद रह जाए तो इनू याद रखिया जे कदी कम आएगा जेड़ा मैं जुमला कहन लगा अल्लाह फरमाया मलकुल मौत अज तू ना किसी नू मारी तवज्जो कोई नहीं तुहाडी नहीं मैनू मजा नहीं आया तुहाडे जवाब दा हां जी अल्लाह ने फरमाया मलकुल मौत अज दी रात किसी दी रूह कब्ज उच्चा बोलो किसी दी रूह कब्ज नहीं करनी किसी दा पुत्र जाएगा मापे रोणगे किसी दा यार जाएगा यार रोणगे किसी भैन दा वीर जाएगा भैना रोणगियां भरा रोणगे किसी दा खून जाएगा रिश्तेदार रोएगा अल्लाह ने फरमाया ना रोआना है ही नहीं
رونا میلاد دیاں تقریراں بندے نے خوشی خوشی والی گل کرنی چاہیے. ہاں جی جناب والی اللہ نے فرمایا نا آپ سب اندر تشریف لے آئے ادھروں دی نالے میں اذان بھی پڑھاواں اج قاری صاحب کو معذرت کر کے حافظ ساجد صاحب نے میرے کو اندر بھیج دیو جی. توجہ ہے توجہ میرے وال ذرا جڑے ویلے جناب والی اللہ کریم نے فرمایا ملک الموت اج دی رات کسے دی روح قبض نہ کریم. اج دی رات کسے دی روح قبض نہ کری. کسے دا پتر جائے گا ماں روئے گی, کسے دا برا جائے گا بہنا رون گیا, کسے دا یار جائے گا وہ یار روئے گا. اے جملہ میں تاریخی کہن لگا جے انہوں پلے بن لینا. اللہ نے فرمایا ملک الموت آج تو کسے نو نہ ماری, کوئی ملا تو سڑ کے مر جائے دی اپنی مرضی. آج تو کسے نو نہیں مارنا, کوئی ملاد تو سڑ کے مر جائے. فرمایا انہوں مرن دے اساں تے نہیں مارنا, کوئی آپ مر دے تے مر جائے. آج جہنم پجا دے اے جنت سجا دے یا اللہ خیر. فرمایا آج میں اپنا حبیب بھیجن لگا, آج میں اپنا محبوب بھیجن لگا. جڑے ویلے سیدہ آمینہ پاک آپ فرما دیا نے ان ولادت دا وقت قریب آ گیا. میں گھر وچ اکلی ہاں, میرے کول کوئی نہیں. اچانک میں پریشان ہاں, میں کی کراں. فرما دیا نے اچانک میرے حجرے دی دیوار پھٹی ہے. میں ویکھیا ترے عورتاں اندر آئیاں تے میں آنی آن والی ہو تسی کون ہو؟ انہاں آکھیا آمینہ میرا نام حوا ہے, ایک کہن لگیا میرا نام آسیہ ہے, ایک کہن لگیا میرا نام مریم ہے. تے میں پوچھنی آ کدھر آئیاں تے حوا کہن لگیا آمینہ تو پریشان سے. حضرت آمینہ نے آکھیا مائی حوا تسی تے کل کائنات دی مائی ہو, اج کدھر آئیاں؟ فرمایا آمینہ سن لے انج میں کل کائنات دی میں مائی ہاں, پر اج میں محمد دی دائی بن کے آ گئی. آج میں مصطفیٰ کریم دی ڈھٹ کے آنکھوں باہر آلے ہو تسی بھی آ زندہ تو میں بات عرض کر رہے ہیں واقعہ آج میں دائی بن کے آ گئی ہوں. ادھر کملی والے دے دادا جان حضرت عبدالمطلب فرماندے نے کعبے دی تھوڑی دی نا دیوار شہید ہوئی سی, میں انہوں ٹھیک پیا کرنا. تو ٹائم پتہ کیڑا ہے, رات جاندی ہے پئی, دن آؤندہ پیا. فرماندے نے میں دیوار ٹھیک پیا کرنا سا یکا یک کعبہ ایک باری انج گیا. چلو رہن دیوں تے گالی کونی نا, گالی بڑی اتر ٹور گئی ہونتے ان میں تو انہوں کی دن رلاواں. کعبہ ایک باری کھبے گیا, ایک باری سجے گیا, ایک باری آگاں گیا, ایک باری پیشاں گیا. تو فرماندے نے میں پیشاں ہو کے کھلو کے پوچھیا کعبہ زمانہ چک دے تیرے اگے. آج تو کدھر پیا چکنا ہے؟ وہ ساکھیا در عبدالمطلب ویختے صحیح کہ میں چکنا کدھر ہم پیا. آپ فرماندے نے میں ویکھیا تے کعبہ جڑے نا اما آمینہ پاک دی کلی وال پیا چکدا ہے. میں پوچھیا کعبہ کی ہویا ہے؟ وہ ساکھیا ویختے صحیح سارا زمانہ پہ خوشیاں کردہ ہے. تو میں کہا تینوں کی ہویا ہے؟ وہ ساکھیا عبدالمطلب ذرا تیان کر, ذرا ویختے صحیح شارعاں رسول اللہ دا سردار سونا شارعاں رسول. آخری بار بین کھلون والے سارے پڑھ دیا جائے ہاتھ کھڑا کر کے ذرا ہاتھ اٹھاؤ جڑا پڑھ دے پیا تو ڈٹ کے ذرا کہہ دیا جائے اے شارعاں رسول اللہ دا سردار سونا.
سردار سونا آ گیا ہاتھ نہیں تھلے ہونے چاہیے ڈٹ کے اے سارے رسولا دا سردار سونا آپ نے جناب والی فرمایا کعبے کی ہوئے کعبہ یاندہ عبد المطلب ذرا دھیان دے کر ویکھتے صحیح آپ نے فرمایا تو کیوں پیا جھکنا ہے انہیں کیا میں تاں پیا جھکنا آج کعبے دا کعبہ محمد دنیا تے آ گیا ہے میں خوشیاں پہ منانا تو یاد رکھو میلاد دی خوشی کرنے لگیا پریشان نہ ہویا کرو کہ یار میں جواب کتھوں دیاں ایک کوئی دلیل ہے سب تو پہلے کملی والے دا میلاد خدا کیتا میں تو انہوں دس دینا اٹھاؤ قرآن 3 سپارہ آخری رکوع دی پہلی آیت ادھا ترجمہ پڑھو خطاب پیا کردہ ہے سن دے نبی نے پہ میلاد مصطفیٰ دا ہے میلاد مصطفیٰ دا ہے اور میرے مالک نے میلاد کیتا تو میں کہا کوئی گل نہیں لڑائی تو مونجی مک گئی آکھے جی کیویں میں کہا آندہ میں میلادیاں دی گلی چ بھی نہیں جانا میں میلادیاں دے گھر بھی نہیں جانا میں میلادیاں دی مسیتے بھی نہیں جانا تو میں کہا نا میں کہا تو کدھرے جان جوگا رہا ہی نہیں میں کہا ساڑھے کو لوندا کیوں نہیں تسی میلادی ہو سارے تو میں کہا کعبے دے بارے کی خیال ہے تو پھر میں کہا کوئی اور بناؤ اپنا کوئی معاملہ کرو تو ادھر جاؤ کیونکہ میرے آقا دے میلاد دی سب تو پہلے خوشی جڑی ہو کعبے نے آپ کہتے ہیں اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے واقعی